گلزار احمد۔ ہاں جی امی جی۔ پت، مینوں وضو کرا لیا، میں صدقے جاواں، نماز نوں کویلا ہو جانا۔ عمر بھائی جاؤ، اج کرا کے لیاؤ اج امی نوں۔ کیوں، میں کیوں کروا کے لیاواں؟ ظہر ٹائم کون گیا سیگا؟ تے کل سارا دن میں کرایا، کل دی تے گل نہیں کیتی تسیں۔ کل دی جیہڑا پرسوں میں کروایا، اوہ نہیں پتا ہیگا؟ چلو جی۔ یار، جدوں میں گل کردا اپنے دوستاں نال، تینوں برداشت نہیں ہوندا ہیگا۔ برداشت کی، کل سارا دن میں کرایا، تسیں نیڑے لگے آ۔ نہیں، مسئلہ پتا کی اے؟ میں دوست نال گل کر رہیا، توں کہیا ہنے گل نہ کر۔ تینوں پتا بزنس دی گل کر رہیا، میسج کر رہیا میں۔ تسیں وڈے آ، ایہدا مطلب ایہہ تے نہیں، اصول نال وی چلیا کرو نا بھئی کل سارا دن میں کرایا۔ وڈے چھوٹے دی نہیں گل، میں پرسوں میں نہیں کروایا تہانوں وضو؟ نال لے کے نہیں پھردا رہیا، دوائی لین نہیں میں گیا تہانوں؟ گل سنو میری، تسیں جو اینے بھارے ہو گئے آ کہ میں کروایا، اوہ کہندا میں کروایا، اک وضو واسطے۔ پت، کوئی اپنے آپ سوچو، میں آپے ہی وضو کر لینا۔ اللہ نے مینوں ہمت دینی، میں آپے ہی وضو کر لینا۔ میں تہانوں نہیں کہنا، تہانوں نہیں تکلیف دینی۔ پر جس ویلے میں ڈگ پئی نا، میرے سٹ سُٹ لگ گئی، تے پت لوکاں نے تہانوں برا کہنا آ۔ اوہ دیکھو ماں دے پت کداں دے آ، لوکاں نے گالاں کڈھنیاں آ۔ تے پت مینوں فیر شرم آؤنی آ، میں ایہہ فیر کہنا میرے پتاں نوں کوئی برا نہ کہوے۔ پت، ماں جیہڑی ہوندی آ، عیباں دی قینچی ہوندی آ۔ اوہ کہندی آ میں ایہناں دے اپنے پتاں دے عیب جیہڑے آ قینچی نال کٹ دیواں۔ کوئی اپنے آپ سوچو، اپنی عزت نال ہی دیکھ لوو۔ امی جی، ہن سانوں سمجھ آئی آ، تسیں ساڈی عزت دی خاطر لوکاں نال لڑدے او۔ کئی واری اوہ نہیں، اوہ ذوالقرنین، اوہ کہن ڈیا سی مینوں برا، تے کہندا توں اپنی ماں دا خیال نہیں کردا، تے امی اوتھے لڑ پئے۔ ہاں، تے ایداں ہی آ۔ امی، تسیں ساڈی خاطر لوکاں دے نال لڑدے او، ساڈی گل برداشت نہیں کردے تسیں کہ سانوں کوئی کچھ کہوے، تے سانوں سمجھ فیر نہیں ہیگی۔ ہاں، سانوں معاف کرنا ماں جی۔ چلو میں کرواؤنا تہانوں وضو۔ نہیں، میں کرواؤنا۔ نہیں، نہیں، ہن ہو جا۔ ماں جی، ہن روز میں کروایا کروں گا تہانوں۔